صلی علی محمد. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الأبرار لفي نعيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. سبحان الله. ونحن على ذلك من الشاهدين والشاكرين. سبحان الله. والحمد لله رب العالمين. سبحان الله. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا شفيع المذنبين.
ساری گرلاں کھول دو یہ بھی تو ساری مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم رضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم بندائے پروردگار امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دار ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیدر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شاہ والا حشم عارف کیف و کم رحمت دو عالم خلیفہ آدم فخر بنی آدم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بکس پناہ دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ رب العالمین دی ذات بابرکات نے قرآن پاک دے 3ویں سپارے اور آخری سپارے دے اندر ارشاد فرمایا ہے ان الابرار لفی نعیم بے شک نیک بندے سکون اور چین دے وچ نے جڑے اللہ تعالیٰ دے نیک بندے نے متقی پرہیزگار گناہاں تو بچن والے جھوٹ تو بچن والے چغلی تو بچن والے ہیرا پھیری تو بچن والے کام تولن تو بچن والے کام ناپن تو بچن والے ذخیرہ اندوزی کرن تو بچن والے نجائز قتل کرن تو بچن والے یعنی تمام کبیرہ گناہاں تو بچ کے نیکیاں کرن والے تقوی و پرہیزگاری ظاہری طور تے بھی اور باطنی طور تے بھی حاصل کرنے والے قلبی طور تے اور اکھاں دے لحاظ نال کناں دے لحاظ نال اور زبان دے لحاظ نال ہتھاں دے لحاظ نال پیراں دے لحاظ نال
ہر لحاظ نال برائیاں تو بچن والے اور نیکیاں دا ارتکاب کرنے والے دنیا دے وچ بھی اور قبر دے اندر بھی اور حشر دے اندر بھی سکون دے وچ اور امن دے اندر اور چین دے اندر اور خدا تعالی دیاں نعمتاں دے وچ ہوں گے۔ اللہ تعالیٰ انہوں نے قلبی سکون بھی عطا فرمائے گا، عزت بھی عطا فرمائے گا، اور دینی دنیاوی برزخی اور اخروی سہولتاں اور نعمتاں بھی عطا فرمائے گا۔ کہڑے لوگ؟ جڑے نیک لوگ نے، نیکیاں کرنے والے، اپنے جسم نو سر تو لے کے پیراں تک نیکیاں دے زیورات دے نال مزین و آراستہ کرنے والے، او خدا تعالی دیاں نعمتاں دے وچ سن اور نے اور نعمتاں دے وچ ہی رہن گے۔ ان الابرار لفی نعیم، یعنی اللہ تبارک و تعالی دے 1,00,000 نبی اور انہاں نبیاں دے صحابی اور تابعین، تبع تابعین، ائمہ دین، مجتہدین، بزرگان دین، اولیاء کاملین، متقی پرہیزگار لوگ، 5 وقت کی نماز پڑھنے والے، رمضان المبارک دے روزے رکھنے والے، اور نماز تہجد، نماز اشراق اور نماز چاشت، نماز اوابین، نماز تسبیح اور دیگر نیکیاں دے نال اپنے آپ نو سجان والے، دنیا وچ بھی، قبر وچ بھی اور حشر دے وچ بھی اللہ تعالی دیاں نعمتاں دے وچ رہن گے۔ حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام دے زمانہ مبارکہ دے اندر جڑی ایک مائی صاحبہ اپنے خیمے وچ بیٹھ کے چرخا کٹدی سی، انہوں دے بارے حضرت علامہ اسماعیل حقی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر روح البیان کے اندر ایک روایت نقل کی ہے کہ جناب سیدنا نوح علیہ السلام نے اپنی قوم کے کولوں تنگ آ کے اللہ کی بارگاہ دے وچ بد دعا کی، رب لا تذر علی الارض من الکافرین دیارا، یا اللہ بزرگاں دا منہ سیدھا کرو، یا اللہ میں اپنی قوم نو بڑا سمجھایا وے، نیکی دے ول بڑا بلایا ہے، برائیاں تو بچان دی بڑی کوشش کی، یا اللہ تیری توحید دی میں انہاں نو دعوت دیتی ہے، اپنی نبوت دا اعلان کیتا ہے، لیکن انہاں دے وچوں تقریباً 90 افراد نے کلمہ پڑھیا ہے، باقی منن دی بجائے الٹا میری مخالفت کر دینے پہ، تو یا اللہ انہاں دے اوتے عذاب نازل کر دے۔ اللہ دے نبی نے اپنی قوم دے واسطے بد دعا کر دیتی، تنگ آ کے، یا اللہ انہاں دے اوتے عذاب بھیج دے۔
یا اللہ انہاں دے اوتے اپنا قہر نازل کر دے، یا اللہ انہاں دے اوتے اپنا غضب نازل کر دے۔ اللہ تعالیٰ کی ذات بابرکات نے فرمایا اے میرے پیارے نوح علیہ السلام کشتی بنا لو۔ جناب نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کر دیتی، لکڑیاں دے نال کشتی بنانی شروع کر دیتی۔ لوکی پوچھتے ہیں اتنا سپیکر بند کر، لوکی پوچھتے ہیں کہ اے نوح علیہ السلام تسی کشتی کیوں بنا ہو پے؟ اے نوح علیہ السلام تسی کشتی کیوں بنا ہو پے؟ تو جناب نوح علیہ السلام نے فرمایا جنہاں نے میرا کلمہ پڑھیا ہے انہاں نو کشتی وچ میں بٹھاواں گا تے آن والے عذاب دے کولوں انہاں لوکاں نو میں بچاواں گا۔ جنہاں نے میرا کلمہ نہیں پڑھیا، جنہاں نے میرا کہنا نہیں منیا، جنہاں نے مینو نبی نہیں منیا، طوفان آئے گا انہاں نو ہلاک تباہ برباد کر کے چلا جائے گا۔ انہوں نے تباہ و برباد کر کے چلا جائے گا۔ سیلاب آئے گا، ٹوئے تے ٹبے برابر کر کے چلا جائے گا۔ درخت وہ کھیڑ کے چلا جائے گا۔ حضرت سیدنا نوح علیہ السلام نے جدوں یہ اعلان کر دیتا کشتی بن گئی تو جناب نوح علیہ السلام اعلان کر دینے آ جاؤ بھائی جنہوں نے میرا کلمہ پڑھیا ہے۔ کلمہ پڑھنے والے آ گئے، جناب نوح علیہ السلام کی بارگاہ دے اندر وہ مائی صاحبہ نے عرض کی تھی اے نوح علیہ السلام جس وقت طوفان آئے گا اس وقت تسی مینوں اطلاع کر دیا جے، میں بھی اپنا چرخا چھڈ کے تہاڈی کشتی دے وچ آ کے بہ جاواں گی۔ حضرت نوح علیہ السلام نے وعدہ فرما لیا اور حضرت سیدنا نوح علی نبینا و علیہ الصلوۃ والسلام آپ نے بار موقع مائی صاحبہ دے ول توجہ نہ فرمائی۔ جدو توجہ نہ فرمائی ٹائم آیا طوفان نوح تباہیاں مچاندا ہویا چلا گیا۔ تو حضرت سیدنا نوح علیہ السلام نے طوفان دے آن تو پہلے اس مائی صاحبہ دے ول توجہ نہ فرمائی،
نتیجہ یہ نکلیا طوفان آیا، سیلاب آیا، تباہیاں مچاندا ہویا چلا گیا۔ تو جناب نوح علیہ السلام نے جب دیکھا سب کچھ تباہ و برباد ہو گیا ہے، ہر پاسے پانی پانی، ہر پاسے پانی پانی ہو گیا ہے، آپ نے مائی صاحبہ کے خیمے میں جا کے دیکھا کہ مائی صاحبہ کا کی حال ہے۔ تو جناب نوح علیہ السلام نے دیکھا کہ مائی صاحبہ اپنے خیمے دے وچ اسی طرح ہی چرخا کتن رہی ہے، پانی کا ایک قطرہ بھی مائی صاحبہ کے خیمے وچ، مائی صاحبہ کی جھونپڑی وچ داخل نہیں ہویا۔ یہ مائی صاحبہ کی ایک کرامت، اور مائی صاحبہ کون ہے؟ حضرت سیدنا نوح علیہ السلام کا کلمہ پڑھنے والی، حضرت نوح علیہ السلام دی امت دی ولیہ مائی صاحبہ۔ پانی آیا ہے جڑا پانی پوری دنیا دے وچ پھیل گیا ہے، سیلاب دا پانی ساری دنیا دے وچ پھیل گیا ہے، مگر ایک قطرہ مائی صاحبہ دے خیمے وچ داخل نہیں ہویا۔ انہوں کہندے نے پانی دے اوتے حکومت۔ حالانکہ پانی جڑا ہے نا وہ کسی کو ڈکیا نہیں رہندا، بڑے بڑے عالی شان محلہ وچ پانی وڑ جاندا ہے، پانی اگ نو بجھا دیندا ہے، بڑی مشکل پانی دے اگے ڈکا لگتا ہے۔ لیکن کئی اللہ تعالیٰ دے ایسے بھی پیارے ہیں نے جنہوں نے اللہ تعالیٰ نے پانیاں دے اوتے حکمت عطا فرمائی۔ حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا زمانہ ہے، پانی دے بارے میں عرض کر رہے ہیں۔ نوح علیہ السلام، حضرت عمر فاروق دا زمانہ ہے، تو لوگوں نے شکایت کی تھی حضور ہے دریائے نیل جڑا نا یہ ہر سال ایک نوجوان بچی لینا ہے تے پھر اگوں چلتا ہے، ورنہ پانی ختم ہو جاتا ہے۔ تو جناب عمر فاروق نے رکا لکھیا دریائے نیل دے ول، اے دریائے نیل اگر تو خدا دے حکم نال چلنا ہے تے بند ہونا ہے تے پھر ٹھیک ہے، اے دریائے نیل اگر خدا دے حکم دے نال تو چلنا ہے تے خدا دے حکم دے نال تو بند ہونے تے ٹھیک ہے، اگر اپنی مرضی دے نال چلنا ہے تے اپنی مرضی دے نال بند ہونا ہے تے پھر تیار ہو جا، عمر بن خطاب تیرے کولوں خدا دی زمین ویلی کران واسطے آ جائے گا۔ رکا لے کے بھیجا، فرمایا جاؤ ایس رکے نو دریائے نیل دے سنٹر دے وچ رکھیا جے تے واپس آ جائے جے۔ جس وقت تو رکا رکھیا اس وقت تو لے کے ہن تک دریائے نیل اس طرح چلتا ہے پیا جی وہ پانی کناریاں تک پہنچیا ہوا ہے۔ یہ جناب فاروق اعظم دی دریائے نیل دے اوتے حکومت ہے، اور اللہ تبارک و تعالیٰ نے حضرت سیدنا خضر علیہ السلام نو پانی دے اوتے حکومت عطا فرمائی ہے۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ ایک مرتبہ دریا دے کنارے اوتے بیٹھے نے، مسلح پانی دے اوتے بچھا لیا، پانی دے اوتے مسلح بچھا کے آپ نے اللہ اللہ کرنی شروع کر دیتی۔ دوروں ایک بندہ وہدا سی کہ رات دا ویلا سی، وہ کہندا ہے میں جاواں، ایک کشتی دے اوتے بندہ سوار ہے تے جاندا پیا تے میں بھی وہ جا کے دریا پار کر لواں۔ وہ بندہ دوڑتا دوڑتا آیا، آ کے کہندا ہے جنید کلے پار نہ جایا تے مینوں بھی لے جاؤ۔
میں بھی دریا پار کرنا چاہنا وا. جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ نے فرمایا کوئی گل نہیں، اللہ تعالیٰ نے ساری ڈیوٹی اتنے لائی ہوئی ہے کہ پار لائیے، لوگوں پار لانا خدا تعالیٰ نے ساری ڈیوٹی لائی ہوئی ہے. میں پار لانے واسطے ایسے بیٹھا ہوا وا، آ جا تو بھی اللہ رسول کا نام لے کے میرے نال آ کے بہ جا. مسلے اتنے بیٹھے سن تے مسلح دریا دے پانی دے اتنے وچھایا ہوا سی تے آپ نے فرمایا آ جا بہ جا. بندہ آ گیا بہ گیا. اے جنید اگر کتنے میں ڈولن لگا تو میں کی کرا؟ اگر میں ڈول گیا ڈبن لگا تو میں کی کرا؟ آپ نے فرمایا اس وقت تو مینوں یاد کر لے، یا جنید یا جنید یا جنید، مینوں یاد کر لے. وہ جس وقت دریا دے بالکل سینٹر وچ گئے نا تے شیطان نے ورگ لایا. شیطان کہندا ہے لے جن نے تینوں بٹھایا دے وہ اللہ نو یاد پیا کردا ہے تے تو انہوں یاد پیا کرنا اللہ نو چھڈ کے. تو بھی اللہ نو یاد کر. جن نے تینوں بٹھایا دے وہ آپ ہی تے اللہ نو یاد پیا کردا ہے، لیکن تینوں کہندا کہ مینوں یاد کر. لہذا یہ چھڈ تم ہی اللہ نو یاد کر. وہ زبان دے اتنے یا جنید کے بجائے یا اللہ شروع ہو گیا. وہ لگا ڈبن کہ حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ نے فرمایا اوے اللہ دیا بندیا پہلے جنید تک تے پہنچ لے، خدا تک بعد ہی سوچی. تو پہلے جنید تک تے پہنچ لے، خدا تک بعد ہی پہنچی. یعنی اللہ والیاں نو خدا تعالی نے پانیاں دے اوتے بھی حکمتاں عطا فرمائیاں ہوئیاں. مائی صاحبہ جناب نوح علیہ الصلوۃ والسلام دی امت دی ولیہ اپنے خیمے وچ بیٹھ کے چرخا کتی سی پئی تے نالے خدا نو یاد کرتی سی پئی. نالے پونی کٹا نالے ہو کا پرا ہاتھ کار والے دل یار والے میرا چرخا کر دائے میرا چرخا کو کر دائے دل میرا کو کر دائے. بابا بولے شاہ رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کوئی بھی کام کردے ہو نا اپنے ہاتھ کار وال رکھو تے اپنا دل خدا دی یاد وال رکھو. اپنے ہاتھاں نال کام کری جاؤ تے اپنی زبان دے نال اللہ تعالی دی یاد نو اپنے سینے وچ بسائی رکھو. کاروبار کرو، دکان تے بیٹھو یا آگے پیچھے ڈرائیور جڑے نے وہ ڈرائیوری کرتے ہون، بیبیاں ماواں بھیناں اپنے گھراں دے وچ کپڑے دھوندیاں ہون، روٹیاں پکاندیاں ہون، آٹا گوندیاں ہون، برتن صاف کردیاں ہون، صفائیاں کردیاں ہون تے ہتھاں نال کام ہوے تے زبان دے نال اللہ تبارک و تعالی دی یاد ہوے، او دنیا دا کام بھی دین دا کام بن جاوے گا. او دنیا بھی بندے واسطے دین بن جاوے گی. اے نوح علیہ الصلوۃ والسلام دی امت دی ولیہ دا مقام ہے. اج اگر قیام جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی کرامت بیان کیتی جاوے کہ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے 12 سال دا ڈبا ہویا بیڑا تار دیتا سی. 12 سال دا ڈبا ہویا بیڑا تار دیتا سی. تو لوکی آندے لو جی یہ کیویں ہو گیا جی 12 سال دا بیڑا ڈبا ہویا تار دیتا، یہ کیویں ہو گیا، یہ کیوں تر گئے، وہ کیویں زندہ رہ گئے سن، جنہوں نے مچھیاں کھا گیا سن، یہ ہو گیا سی وہ ہو گیا سی. اگر حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام دی امت دی ولیہ ایک مائی صاحبہ پوری دنیا میں پانی پھیل جاوے تے نوح علیہ الصلوۃ والسلام دی نسبت دے نال، نوح علیہ الصلوۃ والسلام دے تعلق دی برکت دے نال
نوح علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھن دی برکت نال اگر اپنے خیمے وچ زندہ رہ سکتی ہے، سلامت رہ سکتی ہے، صحیح رہ سکتی ہے، تے نبی کریم علیہ الصلوۃ والسلام تے او نبی نے جڑے سارے نبیاں دے بھی نبی نے، سارے رسولوں دے بھی رسول نے، سارے پیغمبروں دے پیغمبر نے، تے حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام دی امت ہی ولیہ اپنے آپ طوفان دے وچوں بچا کے رکھ سکتی ہے، تے میرا غوث ساری امت دے ولیاں دا سردار، سارے غوثاں دا، سارے قطباں دا، سارے ابدالاں دا سردار بھی 12 سال دا ڈبا ہویا بیڑا تار سکتا ہے۔ حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام نے پوچھا، مائی صاحبہ تو ہجے اتنے ہی ہے، تو ایسے ہی ہے، تینوں کچھ نہیں ہوا؟ تے نوح علیہ الصلوۃ والسلام انہوں پوچھتے رہے پے تے مائی صاحبہ اگوں نوح علیہ السلام کے جواب سوال پہ کر دیے، سوال کر دیے پی کہ اے نوح علیہ السلام یہ طوفان نہیں آیا؟ تسی تو فرمایا سی جب طوفان آئے گا تے میں تینوں اطلاع کر دواں گا، تے میں تو سمجھا شاید تسی مینوں طوفان دے آن دی، سیلاب دے آن دی اطلاع کرنے واسطے آئے ہو، تے ہجے سیلاب نہیں آیا، ہجے طوفان نہیں آیا؟ حضرت نوح علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ تے آ کے چلا بھی گیا، درخت اکھیڑ گیا، پہاڑ برابر کر گیا، ٹوئے ٹبے برابر کر گیا، تباہیاں بربادیاں مچا گیا، لوگوں کو نیست و نابود کر گیا۔ حضرت سیدنا نوح علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ تو کی کرتی رہی ہے، تو کی کرتی رہی ہے؟ مائی صاحبہ عرض کر دی ہے، اے اللہ تعالیٰ دے پیارے نبی، میں اپنے ہاتھوں دے نال چرخا پہ کرتی سا، اپنے زبان دے نال اللہ نو یاد پہ کرتی تے جدوں نماز دا ٹائم ہوندا سی نا، اس وقت میں چرخا چھڈ کے نماز پڑھن لگ پیندی سی، کیونکہ نماز سے اللہ تعالیٰ دی ذات نے ہر نبی دی امت دے اوتے فرض فرمائی ہے۔ نماز خدا تعالیٰ نے حضرت آدم علیہ السلام کو لے کے حضور علیہ الصلوۃ والسلام تک سارے نبیاں دے اوتے تے نبیاں دی امتاں تے نماز فرض فرمائی تھی۔ اللہ تعالیٰ نے قرآن پاک میں ارشاد فرمایا، رب العالمین نے فرمایا وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى وَعَهِدْنَا إِلَىٰ إِبْرَاهِيمَ وَإِسْمَاعِيلَ أَن طَهِّرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ۔ یاد کرو اس ویلے نو جدوں حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی، یا پروردگار عالم، اس شہر نو لوکاں دے واسطے، لوکاں دے پلٹن دے واسطے، جمع ہون دے واسطے امن دا گہوارہ بنا دے۔ وَإِذْ جَعَلْنَا الْبَيْتَ مَثَابَةً لِلنَّاسِ وَأَمْنًا، یا پروردگار عالم، اس جگہ نو، اس مقام نو، اس تھان نو، یا اللہ لوکاں نو امن والا، لوکاں دے واسطے امن والی تھان بنا دے، امن تے چین تے سکون والی تھان بنا دے۔ اے رب العالمین دے گھر والی اشارہ کردے ہویا جناب نوح علیہ الصلوۃ والسلام نے اللہ دی جناب ابراہیم علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کیتی، یا اللہ اے خانے کعبے نو ساڈے واسطے، لوکاں دے واسطے امن والی جگہ بنا دے، سکون والی جگہ بنا دے، چین والی جگہ بنا دے۔ اللہ تعالیٰ دی ذات بابرکات دی ذات بابرکات نے کیا فرمایا، وَاتَّخِذُوا مِن مَّقَامِ إِبْرَاهِيمَ مُصَلًّى۔ اے طواف کعبہ کرنے والے ہو، طواف کعبہ کرن تو بعد پہلا، دوجا، تیجا، چوتھا، پنجواں، چھواں، ستواں چکر لان تو بعد اے مقام ابراہیم دے اوتے آ کے نفل ادا کرو،
سارے سیر میں نفل ادا کیتے جا سکتے ہیں، لیکن اس جگہ کا زیادہ مقام ہے جتنے وہ پتھر پیا ہوا بھی، جس پتھر دے اوتے حضرت ابراہیم علیہ السلام دے قدماں دے نشان لگے ہوئے نے، اوتھے آ کے نفل ادا کرو، اوتھے آ کے خدا دی بارگاہ دے اندر سجدہ کرو، رکوع کرو، سجدہ کرو، قیام کرو اور رکوع کرو، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر آ کے سر جھکاؤ۔ نماز انہاں دے اوتے بھی فرض دی، اگے رب العالمین دی ذات بابرکات نے ارشاد فرمایا واحدنا الی ابراہیم و اسماعیل ان طہر بیتی للطائفین والعاکفین والرکع السجود۔ اسی وعدہ لیا سی حضرت ابراہیم علیہ السلام دے کولوں تے حضرت اسماعیل علیہ السلام دے کولوں وعدہ لیا سی، ابراہیم علیہ السلام کولوں وعدہ لیا سی، اسماعیل علیہ السلام کولوں وعدہ لیا سی کہ انت ہیرا بیتیا میرے گھر نو پاک تے صاف رکھیا جے، میرے گھر نو پاک رکھیا جے تے صاف رکھیا جے، ایدی صفائی بھی کریا جے، ایدی ستھرائی بھی کریا جے۔ کنی خوش نصیبی ہے انہاں لوکاں دی جڑے حضرت ابراہیم علیہ السلام دی سنت دے اوتے عمل کردے نے، حضرت اسماعیل علیہ السلام دی سنت دے اوتے عمل کردے نے۔ مسجد دی صفائی کرنا اے حضرت ابراہیم علیہ السلام دی بھی سنت ہے، حضرت اسماعیل علیہ السلام دی بھی سنت ہے۔ انت ہیرا بیتی للطائفین طواف کرنے والے دے واسطے، والعاکفین اعتکاف کرنے والے دے واسطے، والرکع السجود تے رکوع سجود کرنے والے دے واسطے میرے گھر نو صاف رکھیا جے۔ اگے سنو، حضرت ابراہیم علیہ السلام نے پھر نماز کا ذکر کیتا، کدوں؟ جدوں آپ اپنی اولاد نو چھڈ کے چلے گئے خانے کعبے دے کول، ابراہیم علیہ السلام اپنے پتر اسماعیل علیہ السلام نو تے جناب ہاجرہ نو چھڈ کے چلے گئے تے جاویاں جاویاں دعاواں کیتیاں، انہاں دعاواں دے وچوں ایک یہ بھی دعا سی، ربنا لیقیموا الصلاۃ، یا اللہ انہاں نو نماز دا پابند بنا دے، یا سبحان اللہ۔ بھائی تھلے ایک جگہ دے اتنے یار تھی کی ڈرامے بنائے نے، بھائی تھلے ہوں نہ اٹھیا جائے۔ ربنا لیقیموا الصلاۃ، یا اللہ انہاں نو نماز دا پابند بنا، میری بیوی حضرت ہاجرہ نو نماز دا پابند بنا، میرے پتر حضرت اسماعیل نو نماز دا پابند بنا۔ میں چکے تو باہر مارنا یاد رکھا جی، یا اللہ انہوں نماز دا پابند بنا دے۔ تیسرا مقام ہوتے پھر دعا کی تھی، یا پروردگار عالم رب اجعلنی مقیم الصلاۃ، یا اللہ مینوں بھی نماز دا پابند بنا دے۔ نبی خود اپنے واسطے دعا پہ کر دے، ربنا رب اجعلنی مقیم الصلاۃ، یا اللہ مینو نماز دا پابند بنا دے، ومن ذریتی، یا اللہ میری اولاد کو بھی نماز دا پابند بنا دے، یا اللہ مینو بھی نماز دا پابند بنا تے میری اولاد نو بھی نماز دا پابند بنا دے۔ کتنی سونی دعا ہے اے، او دعا ہے جڑی حاجی ہر نماز وچ پڑھنے ہیں۔ آخری اتحیات وچ جس اتحیات وچ سلام پھیرے دے نا آخر دے اوتے، اس اتحیات وچ ہر نمازی دعا منگدا ہے، یا اللہ مینوں بھی نماز دا پابند بنا تے میری اولاد نو بھی نماز دا پابند بنا دے۔ ربنا وتقبل دعا، یا اللہ میری دعا نو قبول فرما۔ ربنا اغفر لی، یا اللہ میری بخشش فرما دے، والوالدیا تے میرے والدین دی بخشش فرما دے۔ یہ تو مراد حقیقی والدین نے، حقیقی والدین، حقیقی والدین
جے حضرت ابراہیم علیہ السلام دے والدین معاذ اللہ ثم معاذ اللہ کافر ہوندے تے کافر ماں پیو دے واسطے تے بخشش دی دعا منگن دا حکم ہی نہیں، وہ کافر ہے۔ مسلمان والدین دے واسطے دعا منگن دا حکم ہے۔ جڑے لوگ یہ کہتے ہیں کہ جناب ابراہیم علیہ السلام دے والد کافر سن اور وہ نام آذر سی، انہاں لوگوں کا عقیدہ جھوٹا ہے۔ جناب ابراہیم علیہ السلام دے والد آذر نہیں سن بلکہ آپ دے والد محترم حضرت طارق سن، جنہ دی پشت وچ نور مصطفیٰ آیا سی۔ جناب آدم تو چلدا چلدا نور مصطفیٰ جنہ دی پشت وچ آیا سی، جنہ دی سلب وچ آیا سی، اور آپ کا نور مبارک کسی کافر دی پشت وچ نہیں گیا، کسی کافر باپ دی پشت وچ نہیں گیا، کسی کافرہ دے رحم وچ نہیں گیا، کیونکہ کافر دی پشت بھی پلید ہے تے کافرہ دا رحم بھی پلید ہے، اللہ دے پیارے محبوب دا نور پاک ہے، لہذا پاک نور کسی پلید باپ دی پلید کافر تے مشرک دی پشت وچ نہیں گیا۔ تے آذر کون سی؟ آذر تے کافر سی، آذر تے مشرک سی، جڑا بت بنا سی تے بت ویچدا سی بت بنا کے۔ تے مشرک دے بارے خدا تعالیٰ نے کی فرمایا ہے؟ یا ایھا الذین آمنوا انما مشرک نجس، ایمان والو مشرک پلید ہے، انما المشرکون نجس، مشرک بالکل پلید ہے، مشرک پاک ہے ہی نہیں، مشرک ناپاک ہے۔ تے جدو تو اپنا دودھ جنوں تو نور کہنا تو اپنا دودھ جڑا ہے وہ کسی پلید بھانڈے وچ نہیں پاندا، تے اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب دا نور کسی کافر تے کسی کافرہ دے رحم وچ تے کسی کافر دی پشت وچ نہیں سی رکھیا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے خود ارشاد فرمایا کہ میرا نور جڑا ہے وہ پاک باپاں دیاں پشتاں وچوں نکل کے تے پاک ماواں دیاں پیٹاں وچ گیا ہویا، تے چلدا چلدا میرا نور حضرت آمنہ رضی اللہ تعالی عنہا تک پہنچ گیا۔ معلوم ہے آیا رب العالمین دی ذات بابرکات نے حضرت ابراہیم علیہ السلام دی دعا دا تذکرہ فرمانے آیا، فرمایا ربنا اغفر لی ولوالدی، یا اللہ میری بھی بخشش فرما دے، میرے والدین دی بھی بخشش فرما دے، وللمؤمنین یوم یقوم الحساب۔ اگلی صف تے بیٹھ سکتے ہو، اگلی صف تے بیٹھو۔ ربنا اغفر لی ولوالدی، یا اللہ میری بھی بخشش فرما دے، میرے والدین دی بھی بخشش فرما دے، تے جتنے بھی قیامت تک آنے والے مسلمان نے یا اللہ انہاں سارے مسلماناں دی بخشش فرما دے۔ تو میں عرض یہ کرنا سی کہ نماز ساری امتوں تے فرض سی، انہاں امتوں دے وچوں میں ایک امت دی مثال دیتی ہے، تے مائی صاحبہ عرض کر دیے اے نوح علیہ السلام، میں جدو نماز دا ٹائم ہوندا سی اپنا چرخا چھڈ کے اللہ دی بارگاہ وچ سر جھکا دیندی سا، یا اللہ میں رکوع یا نوح علیہ السلام میں رکوع و سجود کردی سا، قوما قیام کردی سا۔ غلام نبی نہ بچیاں نہ ذرا کو نہ بھیج دیو باہر، اے جن بچے تنگ کرتے ہیں سارے بھیج دیو باہر، جلدی کرو انہوں فٹافٹ اٹھاؤ۔ حضرت نوح علیہ السلام نے فرمایا کہ اے مائی صاحبہ اے جڑا تو عمل کردی سا نا نماز دا، اپنا کام چھڈ کے نماز کے ٹائم تے اللہ دی بارگاہ چ حاضر ہو کے اپنا سر جھکاندی سے، جبینے نیاز جھکا لیندی سے، تیرے نماز والے عمل نے، تیرے نماز پڑھنے والے عمل نے تینوں طوفان نوح دے کولوں بچا لیا۔
ਇਹਨੂੰ ਕੀ ਕਹਿੰਦੇ ਨੇ? innal abrara lafi naeem। بے شک اللہ دے نیک بندے جڑے نا وہ سکون دے وچ نے، چین دے وچ نے۔ تے چین کیویں ملدا ہے؟ کنوں ملدا ہے؟ نیکاں نوں۔ تے نیک لوگ کی کرتے ہیں؟ نیک لوگ اللہ تعالیٰ دی یاد نو اپنے سینے وچ بسا لیندے ہیں۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے۔ چھوٹا کوئی نہ بولے، وڈیا کو سارے سبحان اللہ۔ چھوٹے دی آواز آوے، وڈیا دی آواز آ کے آخو سبحان اللہ۔ نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، نہ دنیا سے نہ دولت سے نہ گھر آباد کرنے سے، تسلی دل کو ملتی ہے خدا کو یاد کرنے سے۔ تسی روزانہ دا لکھ روپیہ بھی کما لو نا، سکون نہیں مل سکتا۔ روزانہ دا 2 لاکھ روپیہ بھی کما لو، دین نو نظر انداز کر کے، 5 وقت کی نماز نو چھڈ کے روزانہ دا 50,000 روپیہ بھی کما لو، تے کدی سکون نہیں مل سکتا، کدی چین نہیں مل سکتا۔ تے جے تسی 5 وقت کی نماز اپنے وقت وچ پڑھدے ہویا روزانہ دیا نمک تے مرچاں بھی کما لو نا، تے اللہ تبارک و تعالیٰ تانوں دل دا سکون عطا فرمائے گا۔ کیونکہ میرے تے تیرے آقا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے فرمایا رزق حلال کمانا ایک فرض تو بعد دوسرا فرض ہے۔ رزق حلال کمانا این عبادت ہے، یہ کسی قسم کا کوئی شک نہیں، لیکن پھر بھی دوجا فرض ہے، پہلا فرض نہیں۔ رزق حلال کمانا دوسرا فرض ہے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی بارگاہ کے اندر عرض کرنے آیا یا رسول اللہ پہلا فرض کیڑا ہے؟ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا 5 وقت کی نماز۔ یہ پہلا فرض ادا کر کے تسی رزق حلال کماؤ گے، نالے پروردگار عالم دا فرض ادا ہو جائے گا، نالے رزق حلال کمایا جائے گا، نالے دلاں نوں سکون بھی مل جائے گا۔ کئی لوگوں نے آزمایا ہے، بڑے بڑے ایسے لوگ نے کہندے نے سانو چین نہیں، سکون نہیں، کدی کوئی ٹینشن ہے، کدی کوئی پریشانی ہے، کدی کوئی مصیبت ہے، کدی کوئی الجھن پیدا ہو گئی ہے۔ بھئی توبہ کریا کر، جی میں بڑی توبہ کرنا وا۔ بھائی نماز پڑھیا کر، جی میں نماز پڑھنا وا۔ کنیا پڑھنا ہے؟ صبح دی نماز پڑھ کے کم پہ جانا وا، تے باقی دیاں جی باقی دیا نماز پڑھنا ٹائم ہی نہیں ملتا، تے تینوں سکون کیویں ملے؟ تینوں چین کیویں ملے؟ سوال تو یہ وے نا اپنا کام کردا جدو زور دی نماز دا وقت آ جائے، پاویں تو ہوے ڈاکٹر، تیرے ہسپتال تیرے کلینک دے اوتے مریضاں دیا لائناں لگیاں ہون، تے تو اچانک ہو جائے غائب، تے کمپاؤنڈر دے کول پوچھا جائے ڈاکٹر صاحب کدھر گئے نے، تے تیرا کمپاؤنڈر آ کے ڈاکٹر صاحب زہر دی نماز ادا کرنے واسطے گئے، تیرے کاروبار کرنا پھر مزہ آئے گا۔ تو کرتا ہوئے ڈرائیوری
تے اے خیال کر کے میں موت دے منہ دے اگے بیٹھا ہویا وا، کسی ویلے بھی ایکسیڈنٹ ہو سکتا ہے، تیرے کو غلطی نہیں ہوتی، کسی کو ہو سکتی ہے، ہور کسی ڈرائیور دے کو غلطی ہو جاتی ہے، تے تیرا ہو جائے ایکسیڈنٹ، اللہ نہ کرے، تے موت دے منہ اگے تو بیٹھا ہویا وے، بس تیرا آخری ویلا ہے، ہر ویلے سمجھ میں موت دے منہ دے اگے بیٹھا ہوا وا، تے موت دے منہ دے اگے بندہ ہوئے بیٹھا تے خدا نو جاوے بھل، اے رزق حلال کمان دا مزہ نہیں، رزق حلال کمان دا مزہ تو ہوئے گا تو کرتا ہوئے ڈرائیوری، موت دے منہ دے کے تو بیٹھا ہوئے تے سفر کردیا اچانک روڈ دے اوتے ہوئے مسجد، اس مسجد دے مینار دے وچوں آواز آتی ہوئے حی علی الصلاح حی علی الفلاح، اتے کھلار گڈی اتے کھلار کے کر اعلان، بھائی جن بھی لوگ گڈی چ بیٹھے ہوئے ہو، جڑا مسلمان ہے آؤ نماز پڑھیے، یہ نہیں اعلان کرنا بھائی جنہیں نے نماز پڑھنی ہے نماز پڑھ لو، اے اعلان نہیں کرنا، اے اعلان نہ کر کہ جنہیں نماز پڑھنی اور نماز پڑھ لیے، تو اعلان یہ کر اور جن بھی گڈی میں بیٹھے ہوئے ہو تے جڑے مسلمان نے آؤ 5 وقت کی نماز ایک نماز کا ٹائم ہوا اللہ تعالیٰ کی بارگاہ سے حاضری دی آئی، تیرے کاروبار کرنے کا مزہ تا آئے گا، تو بیٹھا ہوئے دکان کے اتنے گاہکاں دیا لائناں لگیاں ہون تے اذان دی آواز آئے مسجد دے وچوں تے تو آ کے ٹھہر جاؤ یا آؤ رل مل کے نماز پڑھ رہیے پھر آ کے تمہیں سودا دے دیں، ایسا کرو گے تو پھر اس حدیث دے اوتے عمل ہو جائے گا، کیڑی حدیث دے اوتے جڑا حضور نے فرمایا ہوئے 5 وقت دی نماز اے رزق حلال کمانا، ایک فرض تو بعد دوسرا فرض ہے، جی تو اس طرح کام کرے گا کاروبار دے دوران نماز دا ہو جائے ٹائم چھڈ کے تو پڑھے گا نماز، نالے اللہ راضی نالے اللہ دا رسول راضی نالے رزق حلال تے نالے دنیا دی کمائی تے نالے آخرت دی کمائی ہو جائے گی، سارے آکھو سبحان اللہ، نالے دنیا دی کمائی تے نالے قبر دی کمائی تے نالے حشر دی کمائی ہو جائے گی، تے جے تو آ کے بھائی میرے اوتے بڑیاں ذمہ داریاں نے، مینوں نہیں لگتا ٹائم، میرے اوتے میری ماں دی ذمہ داری، میرے اوتے میرے باپ دی ذمہ داری، میرے اوتے میری بچیاں دی ذمہ داری، میرے اوتے میرے پتراں دی ذمہ داری، میرے اوتے میریاں بھیناں دی ذمہ داری، میرے اوتے میرے بھراواں دی ذمہ داری، میرے اوتے میرے سارے گھر والوں دی ذمہ داری ہے، تے تو بہت بڑا ذمہ دار بن گیا اللہ تعالیٰ دے نبیاں نالوں، اللہ دے نبیاں نالوں تو بہت بڑا ذمہ دار بن گیا ہے، اللہ دے نبیاں دے وچوں ایک نبی جنہ دا نام ہے حضرت سلیمان علیہ السلام، آپ دے اوتے ایک گھر دی ذمہ داری نہیں سی، جناب سلیمان علیہ السلام دے اوتے ایک محلے دی ذمہ داری نہیں سی، جناب سلیمان علیہ السلام دے اوتے ایک تحصیل دی ذمہ داری نہیں سی، ایک پنڈ دی ذمہ داری نہیں سی، ایک شہر دی ذمہ داری نہیں سی، جناب سلیمان علیہ السلام دے اوتے ایک صوبے دی ذمہ داری نہیں سی، ایک ملک دی ذمہ داری نہیں سی، بلکہ مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک ساری دنیا دی ذمہ داری تھی، حضرت سلیمان علیہ السلام دے اوتے بولو ساری دنیا دی، بولو ساری دنیا دی ذمہ داری سی، اور صرف دنیا ہی نہیں بلکہ جنہ دی بھی ذمہ داری سی، پریاں دی بھی ذمہ داری سی، اور کئی مخلوقاں دی، درندیاں دی، پرندیاں دی، چرندیاں دی، یہ جنیاں بھی مخلوقاں زمین دے اوتے ہیں نا، انہاں ساریاں مخلوقاں دی ذمہ داری حضرت سلیمان علیہ السلام نو اللہ تعالیٰ نے دتی ہوئی ہے، ایڈا بڑا ذمہ دار بنن دے باوجود جناب سلیمان علیہ السلام نے یہ نہیں فرمایا کہ یا اللہ دین دا کام کرنے واسطے میرے کو ٹائم نہیں ہے،
بلکہ ایڈا وڈا ذمہ دار بننے دے واسطے دنیا دا نظام بھی چلایا ہوئے تے دین دا نظام بھی چلایا ہوئے، اپنی حکومت دا سکہ بھی چلایا ہوئے تے اپنی نبوت دا سکہ بھی چلایا ہوئے۔ دو نعمتاں جناب سلیمان علیہ السلام نے اللہ تعالیٰ نے عطا فرمائیاں نے، دو تاج عطا فرمائے سن، حکومت دا تاج بھی عطا فرمایا ہوئے تے نبوت دا تاج بھی عطا فرمایا ہوئے۔ ایڈا وڈا بادشاہ حضرت دیکھو، نال دنیا دی حکمرانی ہوئے، نالے دین دی حکمرانی ہوئے، نالے روحانی حکمرانی ہوئے، نالے فانی حکمرانی ہوئے۔ حضرت مولانا روم رحمت اللہ تعالی علیہ مثنوی شریف دے وچ لکھ دینے، ایک بادشاہ ہوئے نے جنہ دا نام سی حضرت ابراہیم بن ادم۔ حضرت ابراہیم بن ادم بڑے وڈے بادشاہ سن، بلخ دے بہت بڑے بادشاہ سن۔ رات نو شاہی محل دے وچ تے شاہی بستر دے اوتے لیٹے نے، ستے ہوئے نے، ادھی رات دا ویلا ہویا تے کوٹھے اتوں نہ کسے دے دوڑن دی، بھجن دی، نسن دی آواز آئی۔ کوٹھے اتنے کوئی دوڑتا پیا، بھجتا بھی پیا، دوڑا لانا پیا، دگڑ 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 دی آواز پہ آتی ہے۔ آپ نے اپنے خادمہ نو فرمایا کہ روشندار کھول کے ویکھو کون ہے، کوٹھے اتنے چڑھیا کون ہے؟ انہیں ویکھیا کہ نظر تے کوئی بھی نہ آیا۔ آپ نے فرمایا وہ غور نال ویکھو ہے کون نے؟ وہ کچھ جن تے نہیں، کوئی ایسا دی ہوائی مخلوق تے نہیں۔ دو تر مرتبہ ارشاد فرمایا کون ہے؟ تے غیب دے وچوں آواز آئی اسی ہاں، کچھ لبنے آ پے، کچھ لبن ڈے ہیں، کچھ چیز نو لبنے آ پے، چیز کو لبنے آ۔ آپ نے فرمایا کی لبدے ہو پے؟ غیب دے وچوں آواز آئی ساڈے اونٹ گواچ گئے نے، اسی اپنے اونٹاں نو لبن ڈے ہیں، ساڈے اونٹ گواچ گئے نے۔ آپ نے فرمایا عقل دا علاج کراؤ، کوٹھے ہوتے بھی کدی اونٹ چڑھے نے تے کوٹھے ہوتے بھی کدی کسی نے اونٹ نو لبیا؟ نہ کدی اونٹ کوٹھے ہوتے چڑھے نے تے نہ کدی کسی نے کوٹھے ہوتے اونٹاں نو لبیا وے، تے کوئی عقل دا علاج کراؤ۔ انہاں آخیا نہیں، اسی اپنے اونٹ پہ لبنے ہاں۔ آپ نے فرمایا ہجے ولی نہیں سن ہوئے، آپ نے فرمایا او کبھی اونٹ بھی کوٹھے ہوتے لبے نے؟ تے غیب دے وچوں آواز آئی اسی اللہ تعالیٰ دے فرشتے ہاں۔ تے تہاڈی گل دا جواب اے وے کہ جے کوٹھے ہوتے کبھی اونٹ نہیں نہ لبے تے شاہی محلاں دے وچ تے شاہی بستراں دے اوتے بھی کبھی خدا نہیں لبیا۔ شاہی بستر دے اوتے کبھی خدا نہیں لبیا۔ تسی خدا نو لبدے ہو گئے شاہی بستر دے اوتے تے شاہی محل وچ بیٹھ گئے، لیٹ گئے۔ حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ، حضرت سری سکتی رحمت اللہ تعالی علیہ دے بارے ارشاد فرماندے نے، حضرت شیخ جنید بغدادی رحمت اللہ علیہ اپنے تو اتے بزرگ نے ایک حضرت سری سکتی رحمت اللہ علیہ دے بارے ارشاد فرماندے نے کہ آپ دی 98 سال عمر ہو گئی تھی۔ حضرت سری سکتی رحمت اللہ تعالی علیہ آپ دی 98 سال عمر ہو گئی تھی، 98 سال دی عمر تے 98 سال دی عمر دے وچ کسے نے آپ نو 4 پئی جوتے لیٹیا نہیں سی ویکھیا۔ جدوں بھی کوئی ویندا سی تے یا مصلے تے بیٹھے ہوندے سن یا مصلے تے کھلوتے ہوندے سن۔ موت تو پہلے اگر آپ نے لیٹے ہوئے ویکھیا صرف اور صرف موت تو بعد، غسل دین تو پہلا 4 پئی تے لیٹے ہوئے ویکھیا کنو؟ حضرت سری سکتی رحمت اللہ تعالی علیہ 98 سال دی عمر وچ بلا علم لیٹتے سن یا نہیں لیٹتے سن اللہ بہتر جانتا ہے، لیکن ویکھن والے کہتے ہیں اسی آپ فوت ہونے تو پہلے 98 سال کی عمر دے وچ بستر دے اوتے لیٹیا نہیں ویکھیا۔ حضرت ابراہیم بن ادم نو جواب آیا کہ جے کوٹھیاں تے اونٹ نہیں لبدے تے شاہی محلاں دے وچ تے شاہی بستریاں دے اوتے بھی خدا نہیں ملتا۔ آپ نے
اللہ تبارک و تعالیٰ دی بارگاہ چ کیتی توبہ، یا پروردگار عالم میں تیری بارگاہ چ توبہ کرنا ہوں، اے فانی بادشاہی نو ترک کرنا وا تے روحانی بادشاہی اختیار کرنا وا۔ ایک فانی بادشاہی ہے، ایک روحانی بادشاہی ہے۔ فانی بادشاہی نو چھڑیا، خیر آباد کیتا، تخت بھی چھڑیا، تاج بھی چھڑیا، تے پھر ایک پرانا جہا لباس پہن کے نا دریا دے کنارے اتنے آ کے بیٹھ گئے۔ ایک بندہ آیا جڑا آپ دی حکومت دا کدی وزیر رہ چکیا سی، وہ وزیر آ کے سابقہ وزیر کہندا ہے کہ ابراہیم بن آدم تسی تے بادشاہ سو، تسی تے بڑے امیر تے بڑے بادشاہ سو، تے بادشاہ تو گدا کس طرح بن گئے ہو، تے کیوں بن گئے ہو؟ آپ نے فرمایا ذرا ٹھہر جا۔ اس وقت آپ ایک پاٹا ہوا کپڑا سلائی کرتے سن، سوئی دے نال پاٹا ہوا کپڑا سلائی کرتے سن۔ یہ بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سنت نو کدی زندہ کرو نا تو خدا تعالیٰ تمہیں 100 شہیداں دا ثواب عطا فرمائے۔ اپنے کپڑے ہون پاٹے، کتنوں جان ادڑ، کہ انہوں 2-4 تروپے لاؤ نا، ایک تے تروپا لان والی سنت ادا ہو جاوے، تے ایک اپنے ہاتھاں نال سیتا ہویا کپڑا جو ہے نا تروپا لا کے پانا، یہ بھی حضور دی سنت ادا ہو جائے۔ کدی کرو اپنی زندگی میں یہ بھی عمل، حضور علیہ الصلوۃ والسلام دی سنت دا ثواب مل جاوے۔ وہ کپڑا پاتا ہوا سین لگ پے، بادشاہ نے وہ وزیر نے آخیا جڑا سابقہ وزیر رہ چکیا سی، اے ابراہیم بن آدم تسی کی روح بھی تیار کر لیا۔ آپ نے سوئی نو دریا دے وچ سٹ چھڑیا، سٹن تو بعد آپ نے فرمایا دریا دیو مچھلیو میری سوئی واپس کر دو۔ وہ وزیر نو سمجھان دے واسطے، وزیرا اے دیکھ تیری گل دا جواب آن لگائی، کس طرح؟ اے مچھلیو میری گم شدہ سوئی واپس کر دو۔ جدو اینی گل بات کیتی نا، سینکڑیاں دی تعداد وچ مچھلیاں آ گئیاں، اپنے اپنے منہ دے وچ سونیاں دیاں سوئیاں لے کے آ گئیاں، باقی سارا جسم پانی دے وچ تے منہ صرف باہر، منہ مچھلیاں دے باہر، تے سینکڑیاں دی تعداد وچ دریا دیاں مچھلیاں اپنے اپنے منہ دے وچ سونے دیاں سوئیاں رکھ کے تے آ گئیاں۔ اے ابراہیم بن آدم اے لو سوئی، اے لو سوئی، اے لو سوئی، اے لو سوئی، سونے دیاں سوئیاں آ گئیاں۔ آپ نے فرمایا اے سونا تے میں اتنے چڑھ کے آیا وا، مینو اے سونے دی ضرورت نہیں، مینو تے او چیز، مینو تے او سوئی دی لوڑ ہے جی میں پانی دے وچ سٹی ہے۔ آپ نے فرمایا دیکھ لیا او بادشاہی چنگی یا آ بادشاہی چنگی؟ اگر دنیا دی بادشاہی بھی کیتی جاوے تے اے دے وچ کوئی کباہت کراہت نہیں، اگر صحیح طریقے نال کیتی جاوے، عدل و انصاف نو مد نظر رکھدیا ہویا یا امانت داری تے دیانت داری نو مد نظر رکھدیا ہویا اگر دنیا دی بادشاہی بھی اختیار کیتی جاوے تے اے دے کوئی کباہت نہیں۔ اللہ تعالیٰ دے نبیوں نے بھی کیتی ہے، خدا تعالیٰ دے ولیاں نے بھی کیتی ہے، اور حضور علیہ الصلوۃ والسلام نے خود بادشاہی کیتی ہے کہ میں چاہواں تے دنیا دے پہاڑ جڑے نے سونا بن کے میرے نال ٹرن، مینوں کسی شے دی کمی نہیں۔ اے یاد رکھو نیکی کرو تے نیکی دا اجر پاو، خدا تعالیٰ قبر وچ بھی نیکی دا اجر عطا فرمائے گا، حشر دے وچ بھی نیکی دا اجر عطا فرمائے گا، تے دنیا دے وچ بھی نیکی دا اجر عطا فرمائے گا۔ حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ آپ ولی ہون تو پہلے ایک بڑے بڑے پہلوان ہوندے سن، بڑے بڑے پہلوان، کسی بادشاہ دے بڑے بڑے پہلوان سن، تے بادشاہ نے اعلان کر دیتا بھائی کون ہے جڑا ایس جنید بغدادی دے نال مقابلہ کرے، پہلوانی دا مقابلہ کرے تے انہوں اینا انعام دیتا جاوے گا، اینا انعام دیتا جائے گا۔ ایک سید زادہ سی، بڑا غریب سی، بڑا تنگ دست تے بڑا غریب سید زادہ سی، روٹی تو بڑا تنگ سی۔ انہیں اپنی بیوی نال مشورہ کیتا کہ جنید بغدادی دے نال جا کے میں مقابلہ کراں، کشتی کراں تے چلو مینوں بادشاہ دے کولوں انعام مل جاوے گا۔ بیوی نے کہا تو بڑا کمزور ہے، کیویں اودے نال کشتی کراں، وہ تو بڑا منیا پرونیا پہلوان ہے، کس طرح مقابلہ کرے گا؟ انہیں آخیا میں مشورہ کرنا کہ کتے دن بس تو جواب دے یا نہ دے، میں بس جانا ہے۔ جا کے بادشاہ نو آخیا کہ اے بادشاہ سلامت،
میں جنید بغدادی نال کشتی کرنا چاہنا وا. بادشاہ نے آخیا تو بڑا کمزور ہے, بڑا لاگر ہے, کس طرح بات مقابلہ کرے گا؟ انہیں آخیا نہ تھی ایک بار مجھے اجازت دو, تھی ایک بار مقابلہ بھی کرو, تھی ایک بار کشتی سے کرو, کھاڑے میں بھیجو. جس وقت بھیجیا تے سید زادے نے حضرت جنید بغدادی دے کان وچ کہہ دیتا کہ اے جنید بغدادی میں غریب سید زادہ ہاں تے ذرا خیال کر لیں, لاج رکھنی آ, میں سید زادہ ہوں. حضرت جنید بغدادی رحمت اللہ تعالی علیہ جنہاں دے دل دے وچ اہل بیت مصطفیٰ دی محبت دا چراغ روشن ہویا. جس وقت کشتی کرن لگے تے تھوڑا جہا نا اپنے آپ ڈھیلا چھڑ دیتا. جس وقت کو تھوڑے جہے ٹال مٹول کرتے رہے, جھوٹی سچی کشتی کرتے رہے, آخرکار خود جان کے ٹہ گئے. بادشاہ نے آخیا نہ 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 دھوکھا کیتا گیا, دوبارہ کشتی کی جائے. دوبارہ بھی اس طرح کیتا گیا. دوبارہ جب کشتی ہوئی تو سید زادے نے کیا کہ اے جنید بغدادی میں فاطمہ تو زہرا دی اولاد وچوں ہاں, میں مولا علی شیر خدا دا خون, میں حسنی حسینی سیدنا تعلق رکھنا وا, آلے نبی اولاد علی ہاں, ذرا میری لاج رکھیا جے. دوسری مرتبہ کشتی ہوئی تو پھر حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ جان کے ٹہ گئے. جس وقت جان کے ٹہ گئے تو بادشاہ نے بہت بڑا انعام دیتا, بڑا مال, بڑی دولت دیتی. اس تو بعد گھر آئے, رات میں ستے, حضرت جنید بغدادی رحمت اللہ علیہ آپ ستے تے اے اکھاں بند ہو گئی تے دل دیاں اکھاں کھل گئی. نبی کریم علیہ الصلوۃ والسلام دا دیدار ہویا. فرمایا جنید, اے جنید تو میری آل دا تے میری اولاد دا خیال کیتا ہے, میری آل تے میری اولاد دی لاج رکھی ہے. جا اج میں تینوں خوشخبری دینا, اللہ تعالیٰ نے تینوں ولیاں دا سردار بنا دیتا ہے. نیکی کرو تے دنیا وچ بھی نیکی دا اجر پاؤ, تے قبر وچ بھی پاؤ, تے حشر وچ بھی پاؤ. تے میں تانوں دعوت دواں گا 5 وقت دی نماز پڑھیا کرو, اپنے واسطے بھی نیکی کریا کرو تے کسے واسطے بھی نیکی کریا کرو. تے کسے نال نیکی کرو گے نا خدا تعالی اے دا بدلہ نیکی دی شکل وچ عطا فرما دے گا. اے جڑی میں 3 چیزاں بیان کیتیاں نے نا, ایک دا تعلق اپنے نال نیکی ہے, ایک دا تعلق دین دے نال نیکی ہے, اور ایک دا تعلق غریباں دے نال نیکی ہے. تے اپنے نیکی کرو پھر بھی خدا اجر عطا فرمائے گا, دین دے نال نیکی کرو پھر بھی خدا تعالی اجر عطا فرمائے گا, تے غریباں نال نیکی کرو گے خدا تعالی پھر بھی اجر تے ثواب عطا فرمائے گا. تے میں دعا کرنا جنہاں نے مسجد دی خدمت کیتی ہے اور جا آئندہ کرن گے, اے جناب محمد ندیم صاحب جنہاں نے ماشاءاللہ مسجد دیاں ٹوٹیاں دے اوتے اور مسجد دے تارد خانے وچ باتھ روماں دے وچ ٹائل لگوائی ہے, اللہ تعالیٰ جزا عطا فرمائے. انہاں دے نال جڑے معاونین نے جناب اعجاز صاحب اور سامنے ندیم صاحب, اللہ تعالیٰ انہاں نوں اجر عطا فرمائے. لیکن ایک میں مشورہ ضرور دواں گا, کم ہو گیا وے لیکن ایک میں مشورہ دے دواں گا, وہ اے وے کہ باتھ روماں وچ جڑی ٹائل لگی ہے نا, اگر تھوڑی تھوڑی ہور لگ جاوے اوتے تاکہ بارڈر دے برابر کم ہو جاوے. بارڈر دے برابر اگر کم ہو جاوے تے پھر ہور خوبصورتی دے وچ اضافہ ہو جاوے گا. اللہ پاک سارے نو عمل دی توفیق عطا فرمائے اور حضور صلی اللہ علیہ وسلم دی محبت دا چراغ اپنے سینے وچ روشن کرنے دی توفیق عطا فرمائے. جناب منیر صاحب نو اللہ تعالیٰ, عبدالعزیز صاحب نو اللہ تعالیٰ جزا عطا فرمائے, اور ہور بھی جڑے مسجد دی خدمت کرن گے یا کردے سن یا مسجد نال جنہ بھی پیار محبت دلچسپی رکھدے سن یا رکھن گے, خدا تعالیٰ دعا جہاناں وچ عزتاں تے کامیابیاں عطا فرمائے. واخر دعوانا ان الحمدللہ رب العالمین.